بندہ جائے راہ چلدیا رستے دے اندر کسی کو سوال کریے کہ کیا تسی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرتے ہو یا نہیں کرتے؟ ہر بندہ یہی جواب دے گا کہ مینو آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال بڑا پیار ہے، آقا دے نال بڑی محبت ہے، اور یہ رسم دنیا اس دنیا کی زندگی کے اندر ہر بندہ ہی کسی نال پیار کرتا ہے، کوئی کسی نال پیار اس وجہ تو کرتا ہے یہ بندہ خوبصورت بڑا ہے، کوئی کسی نال پیار اس وجہ تو کرتا ہے یہ بندہ نمازی بڑا ہے، کسی نے پیار اور محبت کی وجہ عالم دین بہت بڑا ہے، کسی نے پیار کی وجہ یہ بندہ شرم و حیا والا ہے، کوئی کسی نے پیار اس وجہ تو کرتا ہے یہ بندہ انصاف والا ہے، کوئی کسی نے پیار اس وجہ تو کرتا ہے یہ بندہ بہت زیادہ اللہ کو ڈرن والا ہے۔ حضرات اس دنیا کے اندر یہ ساری خوبیاں کسی انسان کے اندر عام انسان اندر نظر نہیں آن گیا، کوئی بندہ علم کے رکھتا ہے لیکن وہی طبیعت کے اندر علم کوئی نہیں، کوئی علم کے رکھتا ہے لیکن وہ اخلاق چنگا نہیں، کسی کا اخلاق تے چنگا ہے گے لیکن وہ بندہ نمازی نہیں، کوئی نمازی تے نظر آتا ہے لیکن وہ بندہ انصاف نہیں کرتا، انصاف والا نظر آئے گا لیکن وہ بندہ رب کو ڈرن والا نہیں ہوئے گا، کوئی رب کو ڈرتا ہے لیکن وہ بندہ تہجد گزار نہیں ہوئے گا۔ حضرات یہ ساری خوبیاں اگر اللہ نے جمع کی نے تو آمنہ کے لال محمد نے جمع کر دیتی نے صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے اگر کسی نال کوئی پیار کرتا ہے وہ حسن اور جمال کی وجہ تو سب تو پہلا حق میرے مصطفیٰ کا بنتا ہے صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ جمعہ پڑھ کے تھک گئے ہو لیکن یہ بات یاد رکھے آگے آمنہ بلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے کے سامنے میرا نام لیا جائے وہ درود پڑھنا بھول جاتا ہے، حقیقت کے اندر وہ بندہ جنت کا راہ ہی بھول جاتا ہے۔ اس واسطے خیال رکھے آجے آؤ اس دنیا کی زندگی میں اندر اگر کسی نے حسن و جمال کی وجہ تو کسی نال پیار کرتے ہو تے جگہ دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم کا سب تو پہلا حق بنتا ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، آواز آتی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم
سراج منیر بنا کے بھیجے ہیں۔ اور اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے آقا علیہ السلام دے حسن دا تذکرہ کر دیا نے کہ اماں جی فرماندیاں نے لنا شمس ولل آفاق شمس سبحان اللہ لنا شمس ولل آفاق شمس وشمسی خیر من شمس السماء فإن الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء۔ اماں نے کی فرمایا نے اصل عربی دا شعر ہے، اودی سمجھ نہیں آتی، عربی دی سمجھ سانو نہیں آتی۔ ویسے تے اسی دنیا دار بن گئے ہیں، انگریزی اسی ڈکشنریاں کٹھیاں کر کے سارے جہان دیا ڈکشنریاں کٹھیاں کر کے ایک ایک ورڈ دا ترجمہ رب لینے ہیں، لیکن ساری بدنصیبی کہ اسی کبھی قرآن پر دھیان ہی نہیں کیتا، اسی کبھی پیغمبر دی سیرت پر دھیان نہیں کیتا۔ اور اماں جی نے کی فرمایا ہے؟ اماں جی آتی ہیں لنا شمس ولل آفاق شمس۔ اب دنیا کے لوگوں ایک میرا سورج ہے، ایک آسمان دا سورج ہے۔ وشمسی خیر من شمس السماء، کہ جڑا میرا سورج ہے نا یہ آسمان کے سورج نالوں بہتر ہے۔ فإن الشمس تطلع بعد فجر، تے آسمان دا سورج جڑا فجر کے بعد طلوع ہوندا ہے، مغرب کے وقت غروب ہو جاتا ہے، لیکن جڑا میرا سورج ہے وشمسی طالع بعد العشاء۔ تے جڑا میرا سورج ہے نا عشاء کے بعد طلوع ہوندا ہے، اور اودیاں کرناں قیامت تک ختم نہیں ہو سکدیاں، مگر نہیں ہو سکدیاں۔ ایک اہل دل اٹھدا ہے تے آندے نے کہے جبریل میں لیندے چڑھ دے ڈھونڈیا جگ ترتیلا، کہے جبریل میں لیندے چڑھ دے اور ڈھونڈیا جگ ترتیلا، محمد جیا ماما میں جمیا نہ سمجھیا قبیلہ۔ محمد صلی اللہ علیہ وسلم، اس واسطے میرے بھائی اگر کسی نے پیار کرنا ہے وہ دے حسن و جمال دی وجہ تو سب تو پہلا حق بنتا ہے میرے مصطفیٰ دا بنتا ہے۔ اگر کسی نے محبت کرنا ہے اس وجہ تو اے بندہ جیڑا ہے بڑا شرم و حیا والا ہے، ایدیاں اکھاں دے اندر شرم و حیا بہت زیادہ ہے۔ پھر بھی سب تو پہلا حق جیڑا ہے میرے مصطفیٰ دا بنتا ہے صلی اللہ علیہ وسلم۔ آنا میں تینوں تصورات دے اندر مسجد نبی دی زیارت کرا دینا، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر تشریف فرمانے، اور اس طرح میرے آقا دے سامنے میرے آقا علیہ السلام دے جانثار بیٹھے نے، میرے آقا دے وفادار بیٹھے نے، میرے آقا دے صحابہ بیٹھے نے، تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے اور میرے صحابہ میرا پیر علی نظر نہیں آندا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا حضرت علی المرتضی رضی اللہ تعالی
ساتھیاں نال لی لے ایتھوں اپنے چند ویراں نال لی لے چند صحابہ نال لے کے تے جا نہ جا تے قبیلے دے اندر اوتھے ایک بت دی پوجا ہو رہی ہے جا جا کے اس بت نو ٹکڑے ٹکڑے کر دے اس بت نو ختم کر دے گجراں والیو پتہ اے لگدا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ بتاں دے پجاری نہیں بتاں دی پوجا کرنے والے نہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ او تے بت شکنے بتاں نو توڑن والے بتاں دے ٹکڑے کرنے والے میرے آقا دا فرمان سنے ہیں میرے تواڈے جے ایمان نہیں اگر کسے نو اس مجمع دے اندر آکھیا جائے اے فلاں جگہ تے چلے جاؤ تے بندہ کی آندا اے جی میں ذرا گھروں پوچھ لواں میں اپنے باپ کولوں کچھ اجازت لے لواں میں اپنے بھرا کولوں پوچھنا میں اپنی دکان دے بارے کسے نو دس دیواں میں اپنے کارخانے دے بارے کسے نو پابند کر دیواں میں اے کرنا میں او کرنا اے میری جیڑی محبت ہے اور صدقے تے قربان جاواں میرے آقا دے نال محبت کرنے والے نے محبت کی انتہا کر دیتی صحابہ نو نال لیا اتوں ہی نکلتے ہیں مدینہ طیبہ سے نکلے منزل بمنزل سفر طے کرتے کرتے طے قبیلے دے اندر پہنچ جاندے نے اور پتہ جنا گجرا والی ہو ایک طے قبیلے دا سردار کون سی حاتم تائی اس قبیلے دا سردار سی اور جنی سخاوت بڑی مشہور ہے آپ تے فوت ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے ایدا بیٹا عدی جیڑا اس قبیلے دا سردار ہے عدی اطلاعات دین والے نے اطلاعات دے دیتیاں خبراں دین والے نے خبراں پہنچا دیتیاں ڈائری نویساں نے ڈائریاں پہنچا دیتیاں ایجنسیاں والے نے اطلاعات پہنچا دیتیاں عدی گل سن لے محمد صلی اللہ علیہ وسلم دی فوج آ رہی ہے انہیں آگے تیرے تے حملہ کرتے ہیں پروانے قرآن دے عدی نے کی کیتا ہے جلدی نال اپنے نوکر کٹھے کردا ہے اپنے ملازمانوں اکٹھے کردا ہے اپنی دولت نو سمیٹدا ہے اپنے بیوی بچیاں نو نال لے کے سواریاں تے چڑھ جاندا ہے تے شام دے جنگلاں ول چلا جاندا ہے اے جے سردار قبیلے دا اے جے وقت دا حکمران اور جدوں اوکھا ویلا آیا آپ سب تو پہلے نس کے چلا گیا ہے میرے آقا علیہ السلام دے اے صحابہ تے پہنچدے نے جا کے اس بت دے ٹکڑے ٹکڑے کر دیتے بال باغ دا نام ہے اونوں تباہ و برباد کر دیندے نے قبیلے دے کچھ لوکاں نے مزاحمت کیتی انہاں نوں گرفتار کر لیا جاندا ہے انہاں نوں قیدی بنا لیا جاندا ہے انہاں قیدیاں دے اندر ایک حاتم تائی دی بیٹی عدی دی ماں جمی بہن اے بھی قیدم بن جاندی ہے تے رستے دے اندر منزل بمنزل سفر طے کردیاں اور پتہ دینا قیدیاں دے نال کی سلوک کیتا جاندا ہے اور رستے دے اندر کافر دی بیٹی کافر دی بہن رستے دے اندر او دے سر تو دوپٹا ڈگ پیندا ہے تے چلدے مدینہ طیبہ دے اندر پہنچ جاندے نے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے انہاں قیدیاں نوں بن دتا گیا ہے میرے آقا ایک قیدی دے کول گئے جا کے میرے آقا فرماندے نے اور دس تے صحیح رستے دے اندر کوئی دکھ تے نہیں پہنچیا کوئی تکلیف تے نہیں پہنچی اور گجراں والیو ساڈے اپنے گھر دے اندر ایک چار دیواری دے اندر بیٹا اپنے باپ نو دکھ دیندا ہے بیٹا اپنی ماں نو دکھ دیندا ہے بیٹا جیڑا دوجے ماں جمے ویر نو تنگ کردا ہے پیا پر جیڑے نبی دا کلمہ پڑھیا ہے او نبی تے غیراں نو پوچھدا ہے پیا ایک گھر دے اندر باپ اپنے بیٹے نو نہیں پوچھدا بھرا اپنے بھرا نو نہیں پوچھدا گوانڈی اپنے گوانڈی نو نہیں پوچھدا پر میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور رستے اندر کوئی دکھ تے نہیں پہنچیا کوئی تکلیف تے
نہیں پہنچی نال میرے آقا تعارف کرتے جا رہے ہیں چلدیاں آخر دے اندر ایک کافر دی بیٹی کافر دی بہن ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ اے بھی صفا دے کول کھڑے نے تے آندے نے نی حاتم تائی دیے بیٹیے ساڈے آمنہ دے لال آئے نے تو بھی اپنا تعارف کروا دے پروانے قرآن دے ہو میرے آقا تشریف لے آئے پہلی نگاہ پئی تے آقا بیٹھے نے بیٹی کافر دی سر تے دوپٹہ ہی کوئی نہیں کہ جگہ دے ویر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی چادر او چادر جدا تذکرہ اللہ قرآن وچ کر رہے ہیں فرمایا یا ایھا المزمل پھر کہہ دے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ انقص منہ قلیلا جتے اللہ فرماتے ہیں یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اس چادر کا تذکرہ اللہ اپنے قرآن اندر کر رہے ہیں کہ میرے ول تکیا دے میرے آقا نے چادر چکی تے اس کافر دی بیٹی دے سر دے اتے پا دیتی اور نوجوانوں کدی غور کیتا دے میرے آقا تے کافراں دیاں بیٹیاں دے سر گجدے نے میرے آقا کافراں دیاں بہناں دے سر گجدے نے اج دا نوجوان جیڑا گلیاں دے وچوں گزردا ہے اپنی مسلمان بہناں نوں عزت برباد کر کے گزرتا ہے اپنی مسلمان بہناں دے سر تو دوپٹہ کھچ کے گزرتا ہے اور مسلمان تیری غیرت کتے چلی گئی جس پیغمبر دا کلمہ پڑھیا او نبی دے کافراں دیاں بیٹیاں دے سر گجدا ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی چادر چوک کے کافر دی بیٹی دے سر دے اتے پا دیندے نے آقا فرماندے نے اے میرے صحابہ اے جڑے مسجد نبی دے قریب حجرے نے انہاں دے اندر انہاں نوں رکھیا جائے ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے دن گزرتے گئے میرے آقا پوچھتے رہے تے ایک دن میرے آقا علیہ السلام آئے آقا فرماتے ہیں نہیں حاتم تائی دیئے بیٹی ہے اور میں نو دس دے صحیح اینے دن گزر گئے ہیں تیری عزت میں بچیے کہ نہیں تے ابھی دی بہن کافر دی بیٹی اب مسلمانوں تواڈے گھر دے اندر تواڈی خالہ دی بیٹی آ جائے تواڈے تائے دی بیٹی آ جائے تواڈے چاچے دی بیٹی آ جائے تواڈے گھر دے اندر تواڈی پھوپھی دی بیٹی آ جائے تواڈے کولوں تے اپنیاں نہیں بچدیاں اور دوسری تے اپنیاں دا بیڑا غرق کر دیتے جڑے نبی دا کلمہ پڑھیا تے کافر دیاں بیٹیاں دے سر گجدے ہیں آقا فرماندے نے کوئی دکھ تے نہیں پہنچیا تے جڑا ابھی دی بہن نے حاتم تائی دی بیٹی نے جواب دیتا ہے سونے دے پانی دا لکھن والا کافر دی بیٹی ہے کافر دی تے آندی ہے سونیا دکھ پوچھ دے ہو او بسوتی آدھا کانے ابائیو کا اللہ دے نبی جی اپنا ہاتھ آگے کرو میں بیعت کرنا تھانیا سونیا کلمہ پڑھا کے مینوں مسلمان کر دے ہو ابھی دی بہن میں حاتم تائی دی بیٹی نے کلمہ پڑھیا اسلام
اسلام قبول کر لیا ہے۔ اور نوجوانوں کدی تواڈے گھر آئیاں تواڈی خالہ دیاں بیٹیاں کدی متاثر ہو کے تواڈے تو انہوں نے کدی قرآن کا ترجمہ پڑھیا ہوئے، انہوں نے کدی حدیث کا ترجمہ پڑھیا ہوئے، تسی انہوں نے کی دینا اے گانا ویکھ لے بڑا گانا سنتا ہی میں تینوں شیر کر دینا فلاں گروپ چوں لبے گا اے تیرا حال کہ میرے آقا دے مدینے دے اندر حاتم طائی دی بیٹی اسلام قبول کر دیے۔ چند دن گزرے آقا فرماتے نے تو حاتم طائی دی بیٹی ہے کوئی دکھ پہنچیا آقا سونے دکھ دی گل کرتے ہو جو عزت میرے مدینے میں ملی ہے پاک دی چار دیواری میں بھی ملی نہیں، وہ تو میرے پاک دی چار دیواری میں نہیں ملی۔ چند دن گزرے حاتم طائی دی بیٹی آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئی تے آ کے عرض کرتی ہے آقا سونیا مینوں اجازت دیو میں اپنے پیر عدی نو ملنا چاہنی ہاں۔ اور بہنا والو بہنا دے تے نہ ظلم نہ کریا کرو، انہاں بہنا دے دل بڑے نرم ہوندے نے، ماں جمے ویر جنہ بھی ظلم کر پر ماں جمیاں بہنا دے دل نرم ہوندے نے۔ ادھی رات نو پتہ لگ جائے میرا باپ بیمار ہے اے بیچاریاں تڑپدیاں نے، میرا پیر بیمار ہے، میلوں دور تہاڈی ماں جمی بہن بیٹھی ہے، اگر رات دی تاریکی وچ تہاڈے کول نہیں آ سکدی تے وضو کرتی ہے مصلا ڈال دیندی ہے، آندی اللہ میرا ماں جمیا پیر بیمار ہے انہوں صحت عطا کر دے، اللہ میرا باپ بیمار ہے انہوں شفا عطا کر دے، اینی نرم دل بہنا دے انہاں نال ظلم نہ کرے کرو۔ آندی ہے سونیا اپنے پیر نو ملنا چاہنی ہاں تے میرے آقا نے میرے تواڈے والا طریقہ نہیں رکھیا کہ جا ملنا تے جا ٹر جا، ساڈا پتہ ہے نا اسی کی کرنے ہیں، جا ٹر جا ایک کام کیتا بولو تے تسی بھی کرنا اج تو بعد کرنا نہیں۔ آقا فرماندے نے انتظار کر تے چند دن گزرے آدھی دی ماں جمی بہن پھر آئی، آقا سونے ایک قافلہ آیا تے ساڈے علاقے وال جانا ہے، میرے آقا نے پھر بھی اعتماد نہیں کیتا۔ آقا فرماتے نے نی میری او بیویو جویں تواڈے گھر دے وچوں تواڈی بیٹی فاطمہ الفدا ہوندی ہے، اج تواڈے گھر دے وچوں محمد دی بیٹی حاتم طائی دی بیٹی جان لگی ہے، وہ دے کھان دا انتظام کیتا ہے، پہنن دا انتظام کیتا ہے تے ساڈے نوجوان بہن گھر آوے سب تو پہلے پرس خالی کرو۔ وہ ایڈے چنگے تسی میرے آقا تے کافر دی بیٹی نو کولوں دے آئے تسی اپنی ماں جمنی بہن نو خالی کر کے بھیج رہے اے کردار تہاڈا اج دے مسلمان دا۔ آقا فرماتے نے سواریاں دا انتظام کرو، سواریاں دا انتظام کیتا گیا، پہنن دے کپڑیاں دا انتظام کیتا گیا، کھان پین دا انتظام کیتا گیا۔ میرے آقا اپنے صحابہ دا ایک لشکر اس قافلے دے نال ٹور دیندے نے، ایک قافلہ تین قبیلے وچ پہنچیا تے صفا نے ویکھیا کہ مینوں میرا
ویر نظر نہیں آتا. پوچھیا ویر کتنے گیا؟ دسن والے نے دسیا وہ تے ادوں دا نس کے گیا، اج تک واپس پلٹے ہی کوئی نہیں. کدھر گیا؟ شام دے جنگلاں ول گیا. میرے آقا دے صحابہ دا قافلہ شام دے جنگلاں ول ٹر پیندا ہے. قافلہ چلدا چلدا شام دے جنگلاں دے قریب پہنچے تے دسن والے نے دسیا دوڑ کے گئے. آندے نے سردار جی دھوڑا دھم رہی نے، انج لگتا محمد دی فوج آ رہی ہے صلی اللہ علیہ وسلم. ابھی جلدی نال اپنا سامان کٹھا کرواتا ہے تے باہر نکلیا خیمے دے وچوں. سواریاں قریب آ گئیاں تے ابھی جلدی نال کہہ لگا او خبردار کوئی تیر نہ چلائے، کوئی تلوار نال حملہ نہ کرے. اے تے میری ماں جمی بہن آ گئی ہے. سواریاں قریب آئیاں، سواریاں بٹھا دیتا گیا تے ابھی جلدی نہ دوڑ کے اپنی ماں جمی بہن نو سینے نہ لانا چاہتا ہے تے بہن آتی ہے اور ویرا پیچھے ہٹ جا، میرے قریب نہ آئی. تے ابھی آتا ہے میں تینوں کھان دا بعد وچ پوچھاں گا، پہنن دا بعد وچ پوچھاں گا، پہلے ایک گل سن لے او دا جواب دے دے. نی میری بہن اینیاں راتاں تے اینے دن اینا غیر مرداں وچ گزار کے آئی ہے، تیری عزت بھی بچی ہے کہ نہیں؟ تے ابھی دی بہن دا جواب اور ویرا جیڑیاں عزتاں میں انہاں دے وچ پائیاں نے او تے باپ دی چار دیواری وچ بھی نہیں لبھیاں. تے بہن پتہ کی آندی ہے؟ سن وے ویرا اے جیڑے وانگ فقیرا نال آئے نے میرے پیری جتیاں کھچی والیاں گر ڈاڈ جنہاں نے پائے. تے آندی کی ہے ویکھیا نہیں اینا میرے تائی. اور سلفیہ مسجد میں جان والیا ساڈے نوجواناں نے کدی کسی نو چھڈیا؟ اب بولو. ایک نو تکیا، دوسری نو تکیا، تیسری نو تکیا، چوتھی تے آپس اکٹھے ہو کے مت کی آندے اکھاں بڑیاں ٹھنڈیاں ہوئی ہیں، ڈب کے نہیں مر جاتا گندے نالے دے اندر. جتوں قرآن روکے تو وہ کم کرے. تے ابھی دی بہن کافر دی بہن ویکھیا نہیں اینا میرے تائی. تسی بھی ویکھو گے. اب بولو کیڑا اج تو بعد چھڑ دے گا؟ جدو چلنا ہے نگاہ نو چکا کے چلنا ہے. ویکھیا نہیں اینا میرے تائی، سن تو اینا دا ویکھن والا ایک پیر اینا دا جدا نام محمد محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے شرم و حیا کا درس دیتا ہے. کافر دی بیٹی آتی ہے تے کچھ بھی نہیں دیکھنا ہی میرا دے پیر نو جا کے دیکھ لے. حضرات اگر کسی کو پیار اس وجہ تو کرتے ہو یہ اکھاں دے اندر شرم و حیا بڑا ہے، پھر بھی سب تو پہلا حق بنتا ہے کہ میرے مصطفیٰ کا بنتا ہے صلی اللہ علیہ وسلم. اگر غریب یتیم مسکین بندے کون پیار کرتا ہے؟ میرے مصطفیٰ کرتے. پھر بھی پیار کرنا ہے، غریباں پیار کرنا ہے، بل میرے مصطفیٰ کو سیکھ لو. یتیماں پیار کرنا ہے، بل میرے مصطفیٰ کو
کرو صلی اللہ علیہ وسلم. اور یہ مشن لے کے مرکز ملت اسلامیہ نے آغاز کیتا ہے. اینا غربا یتاما مساکین بے وگان اور حقدار علماء جنہیں بڑیاں تھوڑیاں تنخواہاں دے بیچارے نمازاں پڑھا رہے ہیں, جمعے پڑھا رہے ہیں, انہاں دی خدمت واسطے نبی والی محبت کر سکتے ہو؟ بولو. میرے مصطفیٰ نے انہاں نال پیار کیتا ہے. اللہ سانوں بھی پیار کرنے کی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. حضرت مولانا محمد زکریا صاحب سے گزارش ہے کہ الحمدللہ رب العالمین.